بسم الله الرحمن الرحيم موڈ بندہ اللہ دے نام نال جیڑا ہتھوں مہربان تباں رحم کرن والا ہے لِإِلَافِ قُرَيْش قریش دے دل وچ محبت پاؤن پاروں إِلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّيْفِ انہاں دے دل وچ سیال تے اونال دے پد دی محبت پاؤن پاروں فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ آتے انہاں اُتے لازم ہے باوس گھر دے رب دی عبادت کرن الذي اطعمهم من جوع الذي اطعمهم من جوع وآمنهم من خوف جس انہاں نو بھوک کھانا کھوایا آتے انہاں نو ڈرے تو امن بخشیا